پیر بیٹا اچھا پیر واسطے پکے نے دیسی کوکر تے خلیفے واسطے پکے نے دال وچ مکس یا وردی سمیت آلو جی نوزی وہ وے تے اجاں ہی چٹیندا ودے او دے میں پیر جے سودے کو کماون دی دیوار نہیں ملی تے جے کو 5 دا 15 دا نقش بناون دا ڈاں آئے او دے میں پیر جے بندے کو چھٹے جن چمبڑ ونجن مسجد جن دا پتھر چا تے گل وچ پاوے جا جن چھوڑ وے پیر کول نہ ونجا ہے ورنہ جڑا پیر چمبڑ گیا نا اے او پتھر نال ہی نہیں ویندا کالے جادو کے کاٹ ماہر بنگالی کے تو چھلے لہان والے اور کیا پتا بنگالی کھاون والی یا بنگال والے بنگالی ہے میرا تے پیر یہ نے جڑے وال چانگے کروا دے مشہوری کرے پیر لک دین پیر چھپ دین پیر اپنے آپ کو مشہور ہی نہیں کریں دے بندے سے پوچھتے ہیں وہ کیا چاہیے جڑے دم ہے سگریٹ چاہیے نا لاکھ لعنت بہت مرے سگریٹ چاہیے جب تک ایسا القاب نہ رہو ساڈا روح اچھا نہیں تھی تے جیڑا اشتہار ہے ساڈا لقب ٹھیک نہ میں پروگرام دی نہیں آندا میرا نام نکا ہے زال دو جی دا پھول کا نہیں دے دی تو نہیں نکی بھدرا دی میں مختصر نہ کیتا کرو انہاں دی گڈیاں بڈیاں نہ چاڑیاں کرو ہاں میں انہاں کو نہ سرے چاڑو انہاں وا مما سے پڑھو میں یہ کوئی وہ ٹھائی رکھو فاتح قادیانیت تے مسیحت مناظر اسلام میں ٹھیک ہے میں جہاں ایک نعرے تکبیر نعرے نعرے ایک ہیں پڑھ نہ پلے تھوڑ ملے تھوڑ لایا کرو کوئی ضرورت ہاں بھائی میں ٹھیک ہے اللہ کریم دی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو متصل جو دو آیات بینات تلاوت کے اندر شرف حاصل کیتا ہوں دے تحت ایک دو گالی آپ حضرات دی سماعت حوالے کرنا چاہنا اللہ کریم دی ذات پاک ناچیز حقیر پر تقصیر دے دل دماغ زبان نگاہ کو اللہ غلطی خطا تو محفوظ فرما اور اللہ کریم دی ذات پاک ان شراح صدر عطا فرما اللہ کریم دی ذات پاک دے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس آپ جلے مکہ المکرمہ دی سرزمین دوتے تشریف گھن تو سہی دی ذات مبارکہ دی جڑی 40 سال دی زندگی اقدس ہے اور آقا دی ذات پاک دا 40 سال دا جڑا سیرت طیبہ دے مقدس گزرے لمحاتن وہ ملت ابراہیمی دیتے ہیں اور آقا دی ذات پاک جلے 40 سال دے بعد آپ نے اظہار نبوت اعلان نبوت فرمایا تو وہ گھڑیاں ایک عجیب ہے کیونکہ ایک ایسی سرزمین دیتے مصطفیٰ کریم کی ذات پاک آپ نے جنم گدائی جتا انسانیت نہ لوگ پیار بھی کہنا کریں دیا اور جتا انسان دے لفظ کو لوگ دیکھ کے نفرت کریں دیا حتیٰ کہ قتل و غارت تا بازار گرم تھی ویندا ہے اور انسان دا خون اتنا سستا ہوندا ہے کہ ندیاں نالیاں دے اندر پانی اتنا نہ واندا ہے جتا انسان دا خون وہ ویندا ہے حتیٰ کہ انسان دی اتنی تذلیل تھیندی ہے اور انسان اتنا ذلت رسوائی دا شکار بن چکا ہے کہ لوگ بھیڑاں نال تا پیار کریں دے ہن بکریاں نال پیار کریں دے ہن اٹھاں تے جانوراں نال تے خچراں نال پیار کریں دے ہن مگر وہ انسان نال پیار نہ کریں دے ہن آقا دی ذات پاک کو خالق دی ذات پاک نے اون زمین دے ٹکڑے دے بھیجا جتھاں پیار دا نہ ہی کہنا ہے مگر آج دنیا جڑا سارا پیار پہ گھندی ہے کہ سارا پیار یا مکہ تو آندا پہ یا مدینہ تو آندا تو آقا کریم علیہ السلام دی ذات پاک آپ جلے مکہ المکرمہ دی سرزمین دوتے تشریف گھن ہے تو ان وقت ظاہری عمر مبارک 40 سال دے بعد تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے اپنی زبان اقدس نال اللہ دی دیتی ہوئی طاقت اور توفیق دے نال آپ نے اظہار نبوت فرمایا اور جو ہی سرکار دی ذات پاک نے اپنی زبان اقدس نال فرمایا کہ میں اللہ دا نبی ہاں تو ان وقت جڑیا پہلے شخصیات نے نفوس قدسیہ نے آقا دی ذات پاک دی غلامی دا قلادہ گلے وچ پاتا ہی وہ تاریخ کو کوئی چھپا ہویا کہہ نہیں وہ تاریخ کو کوئی لکا ہویا کہہ نہیں آج بھی انہاں دا نام ازہر من الشمس ہے آج بھی انہاں دا نام سریری حروفاں دے نال چمکتا تے دمکتا کھڑے آج ہناں دی وجہ تو اساں بھولو تے باندر تھیونے بچ چکے ہیں آج ایسا ممبرہ دے ہوتے سینہ تان تے آقا دی ذات پاک دا نام کھڑے گھندے ہیں یہ ساری برکت انہاں دی ہے جنہیں سب تو پہلے میرے مصطفیٰ کریم دی غلامی دا قلادہ گلے وچ پاتے
آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات پاک دا سب تو پہلے جے مرداں وچوں نبی دی ذات پاک دا کلمہ پڑھن دا اعزاز حاصل کیتے تو پہلی شخصیت دا نام سیدی حضرت ابو بکر صدیق ہے، کیونکہ تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک آپ نے جو ہی اعلان نبوت اظہار نبوت فرمایا تا تاریخ دا مطالعہ کرو نا سیرت دیاں کتاباں، وہ سیرت دیاں او کتاباں جنہاں دے وچ آقا کریم دی ذات پاک دی مکمل سیرت موجود ہے، یا حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دی ذات مبارکہ دے جتنے بھی اشخاص موجود ہیں انہاں دے نام اج بھی انہاں کتاباں دے اندر مترجم طریقے دے نال موجود ہیں۔ تا آقا کریم دی ذات پاک نے جس وقت اعلان فرمایا تو ان وقت نبی سنگھ دی ذات پاک دا جے بالا وچوں سب تو پہلے کلمہ پڑھا انہاں دا نام سیدی حضرت مولا علی مشکل کشا ہن، شیر خدا تاجدار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ سنگھ دی ذات پاک ہن، اور جنہاں نے غلاماں وچوں آقا دی ذات پاک دی غلامی دا کلا دا گلے وچ پاتا انہاں دا نام سیدنا حضرت زید بن حارثہ ہن۔ انہاں غلام ہن مگر آقا دی ذات پاک دے تابعدار ہن، اور میرے سائیں دی ذات پاک دے کلمہ پڑھن والے غلاماں دی صف اول دے اندر سب تو پہلے بامے غلام ہن پر آقا دی ذات پاک دے تابعدار ہن۔ آپ نے نبی سنگھ دی ذات پاک دا کلمہ پڑھا، اور جنہاں بیبیاں وچوں جنہاں عورتاں وچوں اور جنہاں پیاریاں پیاریاں ازواج مطہرات وچوں آقا دی ذات پاک دے کلمہ پڑھن دا اعزاز حاصل کیتا ہے تو انہاں دا نام سیدہ حضرت ام المؤمنین اما خدیجہ الکبریٰ۔ اللہ اکبر۔ ہن چار نام موجود ہیں، ایک سیدی حضرت ابو بکر صدیق سنگھ دا نام ہے پاک ہے، ایک سیدی حضرت مولا علی مشکل کشا سنگھ دا نام ہے پاک ہے، اور ایک سیدنا حضرت زید سنگھ دا نام ہے مبارک ہے، اور ایک سیدی حضرت اما خدیجۃ الکبریٰ دا نام ہے مبارک ہے۔ یہ چار اشخاص ایسے ہیں جنہاں سب تو پہلے آقا دی ذات پاک دی غلامی دا کلا دا گلے وچ پاتا، مگر کیونکہ ایسا سادہ جے لوگ ہیں اور ساڑا دین کو دور تک واسطہ کہہ نہیں رہا، بس کدا کوئی محفل وچ پہنچے اسے ایک مولوی مہانگے کو سڑ گی دو سے انہیں آتے ساکو آتے تقریر سنائی چاہ سرے کہ میں کو آدھا للو پتھو آتے سنا لی تھی اساں سن گی دی، اساں جلے سن گی دو سے دل دی تختی دوتے اساں لکھ گی دو سے دل دی تختی دوتے لکھ کے توڑی وال اپنی مرضیاں دی پکاؤ پکاؤ نہ تنی تنی چھنڈکتے ونجو پہ، کیونکہ اسا جتنی محنت کروں اسا تو کو مستند دلیلہ اے تا نہیں دے سکتے میاں جیڑا کوئی اسا تو کو سکھائے اسا تو کو پکوائے اسا تو کو سنائے، کیا تو کو لفظ با لفظ یاد ہے؟ اسا تا پوچھ ہی نہیں سے سکتے، اسا تا آکھ ہی نہیں سے سکتے۔ میں تا ڈردہ ہی گالوں ہاں اگر میں کنا پوچھیں چاہ تو میرے خیال دے فیس تا گھاٹی ویندی، میرے موک تا موکی ویندی ہے، سرائکچ میں کو بائی طرح دا کلا پٹائی دا پویوں ملدا ہی نہیں ہے، تو مگر میں کوشش یہ کچھ کرے نا چلو بھی ہی کچھ نا بالکل سادہ سادہ الفاظہ دے اندر توڑے تک میں لفظ پہنچاما تاکہ کھٹا ٹیٹ جٹی آیا بیٹھا ہوئے نا وہ کوئی پتہ لگ ونجے دین مشکل نہیں، محمد دا دین آسان ہے۔ تو تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا بھی واضح فرمانے آقا دی ذات پاک نے فرمایا وَلَا تُعَسِّرُوا، سرکار دی ذات پاک نے فرمایا وہ میری امت مبارکہ کو تساں اوکھا اوکھا دین کیوں دے دے؟ آقا کیویں دوں؟ سرکار دی ذات پاک نے فرمایا یسرو، اگر تساں دین دیونا چاہندے وے تا آسان تا دیو، سرے کے چاہتے ہیں سکھا سکھا دین تا دیو نا، جیڑا بندہ دین کو دور تک واقف نہ ہوئے چلو ان دے دل تا دین دی محبت آویں نا وہ آکھے چاہ یار ہون تک تو لوگا میں کو ڈرائی رکھے، میں کو تو پہلے پتہ کہنا ہے کہ دین اتنا آسان ہی ہوں دے، ایتا رات ایک مولوی دی تقریر سنی تے ساکو ہون پتہ لگے ایتا دین سکھا ہے تے آسان ہے، والوں دی زندگی دے جتنے لمحے گزر سے نا وہ میرے مصطفیٰ کریم دی غلامی دے اندر ہی گزر سے تا اے چار اشخاص نے جن سب تو پہلے آقا دی ذات پاک دی غلامی دا کلا دا گلے وچ پاتا تا سارے کول کوئی بندہ سوال کر سکدے، سارے کول کوئی بندہ پوچھی سکدے، اور سارے سامنے کوئی بندہ بول سکدے، یا سویرے بندہ جلے کاکیاں کول پوچھیں سی رات محفل کیویں تئی، نعت خان نعت کیویں پڑھا، قاری صاحب تلاوت کیویں کیتی، نقبا حضرات نے اپنی حاضری کیویں لئی، خطیب آیا ودائی او کیڑا ٹیشن لئی کھڑائی، کتھاں بولیندا کھڑائی، کیویں کھڑا بولیندا آئی، کوئی بندہ آکھ دے یار ایک رات بات سمجھ نہیں آئی کہ آقا دی ذات پاک دا کلمہ پڑھن والے چار ذاتاں موجود ہن، کیا آقا دی ذات پاک دا ہکلی کلمہ پڑھ گیا یک بارگی کلمہ پڑھن، کیا آقا دی ذات پاک دو آدھے گئے ہیں یہ چومیں آئے ہیں تے چارے اشخاص نے پہلے پہلے کلمہ پڑھ گیا، وہ بندے دے آخرے سے یار وہ بات تا ساں پوچھنا ہی بھول گئے ہیں، اسا تا پوچھ ہی نہیں سے سکے۔ پہلی بات ہے جنن بھی کہیں چیز دے بارے تو کوئی مسئلہ درپیش ہوئے نا تو سا آسانی دے نال تو سا اپنے خطیب کو لی پوچھ سکتے ہوئے،
اپنے امام صاحب کو بھی پوچھ سکتے ہوئے, اپنے حافظ صاحب کو بھی پوچھ سکتے ہوئے, اگر بالکل بھی کرا شرم آندی پئی ہوئے, مسجد دے اندر نماز پڑھنے واسطے گیا, باقی لوگ سارے اٹھی تے چلے ونجن, تو سائیں ہولے ہولے سرک دے استاد دے گوڈے نال ون پاؤ تے استاد سے برندی خدمت عرض کرو, استاد جی ایک مسئلہ پوچھنے سے یہ میں کو مسئلہ تے دسا ہوچا, استاد دی زیارت ہی تھی ویسی, استاد نال صحبت ہی تھی ویسی, استاد دی خدمت وچ بیٹھے ہوئے سارے علم وچ اضافہ تھی ویسی, اور جڑے سارے دماغ دے اندر متشابہات اشکالاں پیدا تھیاں او ساریاں غلط فہمیاں دور تھی ویسن, مغالطے دور تھی ویسن, دین دی سمجھ آوے سی, رب دی رحمت واسطے رہو تے کھل دے رہو. ہاں اللہ کرے خدا دی ات پاک موج مجھاری تو خدا دی ات پاک ہر کو محفوظ و مامون فرماوے. آقا کریم دی ات پاک دے پیارے غلامی دے اندر راندے ہوئی بات کو سمجھو چا. آپ دے ابا جی نے فرمایا نا میں رکھ سا, آپ دی بیوی نے فرمایا پتر دا نا کیا رکھ سو, آپ فرمایا عبداللہ. وجہ قسمیہ کیا آئی, پورے نام آئی چو عبداللہ نا کیوں چنا گیا ہے, بڑے بڑے نام موجود ہیں. آقا دی ذات پاک تو پہلے جتنے انبیاء کرام تشریف گھنتے آیان, آخر نا تا پہلے بھی موجود ہے. حضرت ابراہیم سہی دا نام موجود ہے, اسحاق سہی دا نام موجود ہے, یعقوب سہی دا نام موجود ہے, یونس سہی دا نام موجود ہے, حضرت موسیٰ سہی دا نام موجود ہے, عیسیٰ علیہ السلام دا نام موجود ہے. آخر آپ دا نام عبداللہ کیوں رکھا گیا؟ آپ دی خدمت جو لوگ ہیں آج کتا اتنا پیارا نام اور اتنا نایاب نام, اپنے پتر دا نام کیوں رکھے ہوئے؟ آپ نے فرمایا پتہ میں اپنے پتر دا نام کیوں رکھے, انہیں کیا کیا؟ آپ نے فرمایا جڑے عبد المطلب سہی دے پتر ہیں نا, عبداللہ سونے ڈاڑے, سبحان اللہ. آپ فرمایا کہ حضرت عبد المطلب سہی دے جڑے پتر ہیں کیڑے, حضرت سیدنا عبداللہ. حضرت عبداللہ سہی کون ہیں؟ میرے سہی دے ابا حضور ہیں. آپ نے فرمایا دیکھو کتنے سونے, آپ فرمایا جی. آپ فرمایا ایک تو وجہ ہے جنہوں میں انہاں کو ڈٹھا ہی نا, میں اپنے دل وچ آ رکھیا ہی خدا جڈن میں کو پتر دے سی نا, میں اندے نا نال اپنے پتر دا نا. ایک تو پہلی وجہ ہے میرے کو نا ہی چنگا لگ رہے, میرے کو جوان ہی چنگا لگ رہے. آپ نے فرمایا بئی وجہ کیا ہے؟ آپ فرمایا بئی وجہ ہے میں سنی بیٹھا کتاباں دے اندر, ایک بچہ ایسا جمے, توجہ, ایک بچہ ایسا جمے جڑا بولن دی طاقت کو پہلے بولے. اجا اون دے بولن دی طاقت کہنا ہے, اجا قوت گویائی علی اون دی عمر ہی کہنا ہے, مگر بچہ بول پیا ہے, ہر بولتے انہیں پہلا جملہ لایا ہے انی عبداللہ, میں اللہ دا بندہ ہوں. میں کوئی نہ ہے بڑی طاقت تے پاور نظر آئی, اور بچہ کڈن بولا ہے, بچہ کڈن بولا ہے. آخر ان بچے کو رب تعالی دی تے پاک نے اتنی قوت گویائی عطا کیوں فرمائی آئی کہ وہ بچہ بولن دی طاقت کو پہلے بول پیا, کیونکہ آپ دی اماں پاکن, آپ دی اماں دی اماں بھی پاکن, اور آپ دے نانا جی بھی پاکن, اتنے پاکن کہ قرآن مجید اعلان کر دے اس قالت امرات عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم. اللہ کریم دی پاک نے فرمایا آؤ میں رب تعالی دی پاک تو کو ساما جڑن عمران دی گھر والی منت منی ہے. تمراتو عمران, عمران دی امرا گھر والی, قالت عورت آئی منت منوس, نظر تو میں منت منی نہیں ہے, نظر منی نہیں ہے. پتہ چل گیا منت مننی ہے ٹھیک ہے, مگر منت لہاون والا طریقہ غلط ہے. پیرا تو میں کو بال دے چو نچ دیا تھا, کنجر دا گھر جو آئی, کاش یہ کچھ منت چمنی دی, اللہ تو میں کو بیٹا دے میں جب تک زندہ رہ سا قرآن دے ختم کریں دی رہ سا, جب تک زندہ رہ سا گھر دی چار دیواری دے اندر بہتے نفل پڑھتی رہ سا, جب تک زندہ رسا روزے نہ رسا. منت ہی شاید نہ ہے کہ بندہ گھنگر پیرے چ پاتے, جسم کو برہنہ کرتے, خلیفہ دے سامنے مجرا کرے. نہیں, منت منن دا طریقہ ٹھیک ہے نا, سرکے جی لہاون دا طریقہ ٹھیک نہیں. منو سارا ایک کام کرو, سارا ایک کام تھی ونے, سگو اولاد ویل ونے. پہلی تو بات ہے کہ بال کو حافظ قرآن جو بنے, بھاویں دھی دے میں تے بھاویں پوت دے میں, بھاویں مذکر دے میں تے بھاویں مؤنث دے میں, بھاویں ہی دے میں تے بھاویں شی دے میں, تو ایک دفعہ دے صحیح بولتے دے کھاتے چ پا چھوڑے. پر کون ہن منت من نہیں ہو جائے, انہیں کو پتہ ہے چھ ہی ایسا منت منے دے پہ ہے, ایسا تو شریعت ہی بندھنے چ بندھی دے پہ.
सही तरीके नाल इवें करूं यारो मैं तारे कोल पूछना चाहना आज वसेब मुसलमाना दा मोहल्ला मुसलमाना दा इलाका मुसलमाना दा नानके मुसलमान डाट के मुसलमान काश असा मन्नत लहावण वास्ते ट्रालियां भरते पहुंचते पे कोई किरार हिंदू सिख खड़ा देदा होवे ओई ताक्सी असा इवें करने है मूसला इवें करने उन्हां ते सारे च फर्क है ओई मंदिर खाने च वजन ते पहले घंटे वजावें घड़ियाल वजावें टाल वजावें असाई पीर दी मजार ते वहीं ते पहले घंटी वजाऊं उहदे ते सारे फर्क क्या मन्नत ठीक है मनो मगर लहावण दा तरीका ए होठ फुरकाओ जा लहावण दा तरीका सारे बोलो जा लहावण दा तरीका अल्लाह दे मेरे ख्याल रोही ते चोलिस्तान है एक बड़ी सारी मजार शरीफ है चन्नन फिर खुदा दी कसम जी उत मन्नत मनण दे लहावण दा तुहाडा तरीका कमाल चलो बी आई को जना जुमरात अली मारा आउटिंग दी आउटिंग वाहयाती दी वाहयाती दे मन्नत मन्नत पूरी थी दसाओ तो सही उठा शरीयत ता कोई ना नजर आंदे क्या जवाब देसो खुदा दी पाक बरदात इकबाल रोंदा नहीं बैठा हुआ कि यूं तो सैयद भी हो मिर्जा भी हो अफगान भी हो तुम सभी को जो ये बताओ मुसलमान भी हो सारियां बीबियां सारियां हिस्सा ट्राली दे चढ़ते वेंदे पे होवे ते मेकअप पूरा होवे लिबास जर्क बर्क होवे सिर ते बोछणी ना होवे वली राजी थी शैतान लानता करेंदा वे थी प्यार कदी जाते पाक फरमाने जिड़ी औरत घर दे अंदर पर्दा ना करे सिर ते बोछण ना होवे जब तक घर च वापस आते बोछण ना पेसी उस वक्त तक शैतान लानत करे गई मन्नत लहावण घेन जड़े नीले बैठे बोले कोई मर्द दे शिकार ही वे सही मैं तो इवें बोले हाँ सराके जमाई को बई तरह दा सच्ची गाल नहीं भांदी कहीं को कूड़ जो गिया रच ही कूड़ दे बदले सको माल बिखाना गिया बच्चे सच्चे सोने चांदी नाल नरलदा कच्चे लख जो कूड़ को पोचे मारो सच हमेशा सच अरे दू भेणियन एक नबी दे निकाह विच एक वली दे निकाह विच नबी कौन है ज़करिया अलैहिस्सलाम वली कौन है हजरत इमरान दुमे भेणी सक्या मगर दुहा दी औलाद क्या ना है इना दुहा मन्नत मन जड़ी नबी दे निकाह वे चाहिए हर वेले अपने घर वाले अपने शौहर अकदस हजरत ज़करिया अलैहिस्सलाम दी खिदमत चार्ज कर दिया अल्लाह दी जाते पाक नाल तोड़ा डायरेक्ट ताल्लुक है रब दी पाक बरगा क्यों नहीं वे दुआ मांगदे आ फरमा दुआ मांगदा खुदा दी हते पाक दा औलाद दे ए जले भेणी आपस विच मिलिया ना इन्होंने फरमाया आपने फरमाया औलाद नहीं पई थी तो हजरत इमरान दी घरवाली हजरत बीबी हन्ना पाक ने आपने फरमाया चलो मैं मन्नत मनी नहीं इडू बीबी और मन्नत मनी चा कुछ नहीं हमारा बात बीबी और दी मुलाकात थी आप फरमाया मुबारक हो ना कि क्या फरमाया खुदा सुन के आप फरमाया क्या थी आप फरमाया अल्लाह दी हते पाक ने मेरी मन्नत को पूरा चक्कर ने और अब ताला दी हते पाक मेरी सुन गी दी है फरमाया क्या थी गए आप फरमाया उम्मीद थी गई आप फरमाया उम्मीद थी गई उन्हें की जिया इडू उम्मीद थी उडू बीबी अल्लाह दी पाक वर्ग चोण चचुणी क्या आपने फरमाया अल्लाह सिया सोना तक दई पहले औलाद कहना याद हम औलाद रे औलाद का मतलब है धी दे या पोतर दे या धी दे मगर अल्लाह हुन उम्मीद थी गई तेरी पाक वर्ग जे चोण चुन दिया अल्लाह फरमाया क्या फरमाया पोतर दे में धी ना दे में देखो ना इंसान कितना ना शुक्र है पहले आदे अल्लाह से कुछ दे जा ओ जले उम्मीद थी वेंदी वाला दे अल्लाह से ए दे जा पहले साइकिल कहना हुंदा ही साइकिल चली तो ना साइकिल आ गया वल जने हुन सीडी दे जा सीडी आ गए जने हुन 1 2 5 वाला दे जा 1 2 5 वाला हुन जने मिरान दे जा मिरान आ गए जने हुन चलो बटन दबावण वाली दे जा बटन दबावण हुन जने छत खुलण वाली दे जा अल्लाह दी हते पाक ओए होले होले कहन ओए वकान अल इंसान अजूला इंसान एक तो उबाल ही डाडा है एक तो तिखा ही डाडा है एक तो उजलत पसंद है बड़ा जल्दी तू करे ने मैं ते को देसा पर मैं रब ताला दी हते पाक उतना कुछ देसा जितना तो कोई तू गिंदा से ते मेरा शुक्र अदा करेगा ते को देसा सारियां नेमता तेरे वास्ते बढ़ाई कहीं बे वास्ते तो कहनी भी बढ़ाया आपने फरमाया दे में पुत्र वक्त गुजरता रहा ते बीबी आती रे पुत्र दे खुदा दा कुदरत अल्लाह की जाते पाक दे नजारे ऐसे हैं फलम्मा वदअता कालत रब्बी इन्नी वदअतुहा उनसा ओ जले जम्मण दा वक्त आया धी न जम्मी पुत्र न जम्मा धी ओ जले मंगोने पुत्र ते जम्मी उनसा ओ मुअन्नस जले धी जम्मी
آپ نے اللہ دی پاک پر کے جا کے اللہ تو کہنے سن اللہ فرما سن فرما سنے ہاں منگا پوتنا دیتی دیئے فرما سن دا سارے دیا کریں دا ہوئے جو میرا ارادہ آپ فرما بلے ایک واٹ ویورا تک کاٹتے دا ساج کیا فرما منگا پترم دھی کیوں دیتی ہے فرما پوتری میں دینا دھیاں میں دینا آئے ہائے اے ہے سنیا دا عقیدہ یہاں بولے من شاؤ اناسا و یہاں بولے من شاؤ الذکور بیٹے ہی اللہ دیں دے بیٹیاں اللہ دیں دے مذکری اللہ دیں دے مؤنثی اللہ دیں دے پوتری اللہ دیں دے دھیاں اللہ دیں دے اللہ دی پاک نے فرمایا جے کو چاہواں پوتر دے جے کو چاہواں دھیاں دے عقیدہ ہے نا تو سارے بولو نا ایویں ہے نا عقیدہ ہے نا کون دے کون دے توجہ کرائے چمل میں گال اگا کرے سا حال ایتا نہیں میں کرے دا این گال نال وال اگا گال اٹیچ کرے سا مگر 10 وال اگا چوے سا ایک کوئی پتہ نہیں 2 گھنٹے بعد ہی نہ چوا ایک کوئی پتہ نہیں بے 1.5 گھنٹے بعد ہی گال نہ کرے ایک کوئی پتہ نہیں بے 15 منٹ بعد ہی گال دا نمبر آنا ونجے مگر این گال کو تو ذہن چ رکھا ہے دیا کون دے اللہ پوتر کون دے حضرت سید موسیٰ علیہ السلام نا آپ اللہ دے جلالی نبی ہے آپ ایک نمبر اللہ دی پاک پر گئے چارج کی تھا اللہ تو اپنے بندے ہوتے خوش کرنا نے فرما جلے بارش بس آپ فرما مولا جلے بارش بستی پندو تو خدا خوش ہونے اللہ دی اتباق فرما میں خدا خوش ہوں آپ فرما ہندے کول کرنا خوش کیا نا آپ فرما ہندے کول زیادہ خوش کرنا ہونے میں کہ جیو فرما جلے گھارج میمان آئے کچھ دے جمپر ہونے اڑ گئے خدا دی وہ اللہ دی قسم ہے وہ چنگا یو ہوئے لاؤ اللہ دی دیاتیں چران دے آسے ایک بڑا ذرا درخت ہوندا ہے اون دے تلے ہماچے پہ ہوندے ہیں کھٹو پی ہوندے ہیں گھڑونجی پانی بھرے پہ ہوندے ہیں لسیاں بلدیاں پی ہوندے ہیں لسیاں چلدیاں پی ہوندے ہیں مکھن آندے پہ ہوندے ہیں پراٹھے پکدے پہ ہوندے ہیں چولہے جو بھا نہ مکدی آئی کلہوٹیاں دانے نہ مکدے ہیں دیریاں تے مہمان نہ مکدے ہیں ہن کلہوٹی اچ دانے کینی تے دیرے تے مہمان کلہوٹیاں چ دانے ہی مک گئے تے دیرے تے مہمان وہ کدے ملاقات تھی جنے ہوٹل پہ میٹنگ بھی ادھر ایٹنگ بھی ادھر ایٹ بھی ادھر